जो देवे बे मंगे दखल नसीर न देवन देवे जिसनू जिस रंग रंगे जे पुछ बवे अमला ताई ते कमण चंगे चंगे ओ संगियो जे आ जावे ओ फजला ताई ते कच देवे लख नंगे पड़ी मेरा भी ये तुहाडा भी ये सारी दुनिया दे मुसलमाना दा दावा वे कोई कहंदा है दो खुदा ने कोई कहंदा है तीन खुदा कोई कहंदा है चार कोई कहंदा है पांच हिंदुआं ने अपने घरां विच कई मूर्तियां बना के रखियां ने दादा खुदा अपनी मर्जी ते पसंद आ लेकिन मुसलमान दा पूरी दुनिया विच दावा वे ला इलाहा कोई इला नहीं मुहम्मद रसूलुल्लाह कमली वाले मुहम्मद अल्लाह दे रसूल हैं ए दावा वे दावा वे दावा वे दावा दलील मंगदे दावा दलील मंगदे ते दलील भी कमजोर नहीं शहादत कभी होनी चाहिदी है मजबूत होनी चाहिदी है दावा ता कामिल होवेगा अगर शहादत कमजोर है दलील ना किसे दावा खारिज हो जाएगा खारिज हो जाएगा अल्लाह कहंदे ओ दावा करन वाली हो मैं तुहानू तुहाडे दावे विच आजमावांगा या अल्लाह तरीका कार कीए अल्लाह कहंदे वाला नबलुवन्नकुम बिशैइम मिनल खौफ वल जुए वनक्सिम मिनल अमवाले वल अनफुस दावा लफ्ज़े दावा अल्लाह कहंदे कदे मैं खौफ देना वा कदे मैं भूख देना वा भूख जी ओए संगी अल्लाह कहंदे कदे मैं कैद करवा देना वा कदे मैं अपने बंदियां नू वतन ना लाजमाना वा कदे उना दियां जाना नाल कदे माल नाल मेरे भेजो इम्तिहान तो बाद रब ताला ने किया वबशरी सोबरी फिर जड़ा चुप रहंदे बोलदा नहीं शिकवा नहीं करदा शिकायत नहीं करदा मत्थे ते वट नहीं पौंदा या अल्लाह निशानी की है अल्लाह कहंदे निशानी है वे अल्लज़ीन इज़ा असाबतुहुम मुसीबतुन कालू इन्ना लिल्लाहे व इन्ना इलैहि राजिऊन अल्लाह ताला कहंदा निशानी एवे मैं जाना लवां वतन लवां घर लवां कैद करवा दियां बच्चियां नाल आजमावां मेरे बंदे शिकवा नहीं करदे शिकायत नहीं करदे मेरी रजा ते राजी रहंदे ने ते मेरे वल वेख के कहंदे ने मौला परवाह नहीं सब कुछ तेरे वलों आया सी इन्हें तेरे वल ही जाना सी मैं बच्चे लवां
مر لوا یا میں انہاں دی مال اجار دیاں میرے بندے میری رضا تے راضی رہندے نے تے میرے ول ویکھ کے کہندے جویں پیارا راضی ہووے تے تو مرضی ویکھے سجن دی او جے تو مرضی اپنی لوڑے پھر انج نہیں گل بنے اللہ نی رضا تے یا اللہ جڑا پاس ہو جائے انعام بھی دے نویں فرما امتحان بھی وڈے لینا وا کامیاب ہو جائے انعام بھی بڑا وڈا دینا ہے اگر کسے دا بچہ سکول چو پاس ہو جائے قلم مل جائے گی کتاب مل جائے گی کاپی مل جائے گی کسے ادارے وچو کامیاب ہو جائے سرٹیفکیٹ مل جائے گا ملک وچو کامیاب ہو جائے صدر والوں سلامی آئے گی او جنوں میں آزما وا کامیاب ہو جائے اللہ فرماندا ہے اولا اولائکہم المہتدون پھر میرے ملائکہ اُدے تے سلامیاں لے کے اتر دے او میرے ویرو صرف سلامیاں لے کے نہیں اتر دے بلکہ اللہ کہندا ہے میں اپنی رحمت دا دروازہ بھی کھول دینا وا کرم دا دروازہ بھی کھول دینے کچھ اونے جنہاں نوں اللہ کہندا ہے میں آپ چن لینا وا او مگر جڑے دعوے دارو ہے کمزورو پر دعوی تے تہاڈا ہے وے نہ سنیو اللہ کہندا ہے یا ایوہ الذین آمنو هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم اے ایمان آلیو تساں بھی ایک تجارت نہ دسی جائے کاروبار جڑی تجارت تسی کرو تے او کاروبار او بزنس او مال دا لین تے دین تو نو اللہ دے عذاب کلو بچا لے کامیاب ہو جاؤ بری ہو جاؤ یا اللہ کیسی تجارت کیسا کاروبار قدرت دی آواز آئی پڑھ لے میرا قرآن ان اللہ اشترا من المؤمنین بے شک جنہ مومنا نے ویچیا اللہ نے خریدیا ویچن والے مومن خریدن والا اللہ مال مومنا دا خریدار اللہ یا اللہ مومنا کی ویچیا تے تو کی خریدیا قدرت دی آواز آندی ہے انفساہم وام والاہم مومنا نے اپنیا جانا تے مال میرے اگے ویچیا میں انہاں دیا جانا تے مال لے کے مل پایا بی ان لہم الجنہ جانا مومنا دیا مال مومنا دا خریدیا اللہ اللہ پاک تے مل پایا جنت بڑی وڈی جنت بڑی وڈی جنت آپ دے اس گراں دا کی نا ہے ملک مالا دی ہائے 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 اتنی وڈی ملک مالا دے اندر کسے دی کوٹھی نہیں غور گشتیاں دے اندر نہیں حضرو دے اندر نہیں اٹک دے اندر نہیں اسلام آباد کسے دی اتنی وڈی کوٹھی نہیں ہوے گی برطانیہ دے اندر اتنا وڈا کسے دا محل نہیں ہوے گا امریکہ وچ اتنا کسے دا پلازا نہیں ہوے گا جڑی جنت اللہ نے مومناں دے نامے لائیے اللہ کہندا ہے او دے اندر دودھ دیاں نہراں شراباں تہورا دیاں نہراں آبے کوثر دیاں نہراں حور و غلمان ہون گے نوکر تے چاکر ہون گے سونے تے چاندی دے تکیے لگے ہون گے موتیاں نال محل جڑے ہون گے ہیرے جواہرات چمٹے ہون گے اللہ کہندا ہے مومناں جدوں اپنی جنت وچ آئیں گا دروازے تے چوکیدار کھلوتی ہونگے اور سلامیاں دے کے کہنگے سلام
فادخلوها خالدی آ میرے نال سودا کر مومن اللہ نال سودا کر ہائے ہائے میرے ویرو میں عاجز مسکین آئے آپ دا پیارے آپ اتنی تعداد وچ محبت نہ لائیو اوے اللہ دے گھر وچ آئیو جدا ذکر میں چھیڑن لگا ماں اے عام مومن نہیں اے تے مومنہ دا بھی سردار اے اے مدینے دا مومن اے رسول دا دوتر اے علی دا بچڑ اے فاطمہ دا جگر پار اے حسن دا ویر اے زینب دا بھراو اے اے سنیا دا پیر اے مسلمانا دا مسیر اے اے اسلام دا وزیر اے ایدہ نا حسین شبیر اے مدینے تو چلے مکی آئے مکے تو چلے کربلا آئے لگا دیتی دکان سجا دیتا بازار قدرتی آواز آئی حسین مال ویچے گا یا اللہ میں حاضرہ حسین بچے لمانگا بھائی لمانگا بھتیجے لمانگا بانجے لمانگا سنگی یار لمانگا حسین میں ملک و بے ملک کر دیاں گا وطن و بے وطن کر دیاں گا پردیسی بنا دیاں گا ککھا تو اولا جاندے حسین بھکھیاں تے پیاسیاں رکھاں گا مدینے تو جدائی مکے تو جدائی دور نکال دیاں گا حسین میں تیری شہادت تو بعد تیرے گھر دیاں بی بیاں نو قیدی بنا دیاں گا کدرے ڈگ مگا نہ جائیں بے صبری نہ کریں عرض کیتی میری عربا میں تیرے رسول دا دوترے علی دا خونا فاطمہ دا دودھ پیتا وے میرے مالک تو منگ دا جاوی میں دیندہ جاواں گا میں سب کچھ قربان کر کے بھی شکوا نہیں کراں گا شکایت نہیں کراں گا متھے تے واٹ نہیں پاواں گا بلکہ حسین دیا لباں تے ای دعا وے گی الحمدللہ اے رب العالمین گھر کسا پیارا نہیں جی وطن کسا پیارا نہیں ہر بندے اپنا وطن کشمیر جی جنت بے نظیر جتھے کوئی رہنا پہاڑ وچے جنگل وچے سہرا وچے آبادی وچے شہر وچے روڈ تے وے یاؤ دور کدرے بیابانے جنگل وچے رہنا ہر بندے اپنا گران اپنا گھر اپنا ملک جنت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو دا وطن عام وطن نہیں مدینے جیا وطن ہے میرے ویرو گھر بھی عام گھر نہیں خاتون جنت دا گھر جڑا رسول اللہ دے روزے نل جڑیا ہویا وے گھرانا بھی وڈا شہر بھی وڈا وطن بھی وڈا بڑا امام سکون دی زندگی گزارے نے یزید بیمان تخت نشین ہویا مدینے دے گورنر ولید وال چٹھی گئی حسین نو کبو میری تائید کرے میری بیعت کرے منو امیر المومنین من لوے منو حاکم وقت تسلیم کر لوے منو ووٹ پاوے پرچی دے وے امام علی مقام امام حسین نے کیا ولید تو منو بھی جاننا میں تے یزید نو بھی جاننے دے کردار دا بھی واقعی بے میرے کردار نو بھی جاننے کیا میرے جیسے بندے نو زیب دین دے کہ میں یزید جیسے بندے دی حمایت کران آقا گل میری نہیں جواب تساں دینے امام نے کیا میرے والوں جواب بیعت نہیں ہوئے گی آقا جے بیعت نہیں کرو گے یزید حکمران جواباً منو آرڈر کرے گا آقا حسین سختی ہوئے گی یا مدینے دے حالات کشیدہ ہو جانگے ہاں امام نے کیا غم نہ کر فکر نہ کر بات مدینے دی میں وہ وقت ہی نہیں آن دیاں گا میری وجہ تو مدینے دامن خراب ہو جائے بات رہی
आई मेरी जिंदगी दी गम ना कर मैं बचपन विच नाने मुस्तफा दा सबक याद है अल्लाह अकबर मेरे भी सौ दिन गुजर दे गए जिंदगी दी शाम ऐसी आ गई रजब दा महीना इमाम अली मकाम इमाम हुसैन ने मस्जिद नबी विच इशा दी नमाज पढ़ी जिना नमाज